لاہور ہائی کورٹ نے بغیر ہیلمٹ موٹر سائیکل چلان والیاں دے خلاف سختی نال ایکشن لین دا حکم دے دتا۔ ٹریفک حادثات دی وجہ توں قیمتی جاناں دے ضیاع نوں روکن واسطے نویں قانون سازی دے نال نال موجودہ قوانین اتے وی سختی نال عمل کران دا حکم آ گیا اے۔ بہت اچھا کم اے ویسے حکومت دا۔ ایہدے وچ اپنی انسان دی اپنی سیفٹی ہوندی اے تے میں تے کہنا بہت اچھا کم اے، ہونا چاہیدا، لیکن اسیں لوک تھوڑی نااہلی کر جاندے آں۔ ایتھے کئی ایکسیڈنٹ دیکھی دے نیں، ڈگدے نیں، سر تے چوٹ لگدی اے۔ اوہدے وچ ایہہ اے انسان دی سیفٹی ہو جاندی، ہیلمٹ پہنیا ہووے، سر دی ذرا سیفٹی ہوندی اے۔ لاہور دے موٹر سائیکل سوار ہیلمٹ نہیں پاندے، حالانکہ اوہناں نوں پتہ وی اے کہ ہیلمٹ پا کے حادثے دی صورت وچ اوہناں دی جان بچ سکدی اے۔ کی کریے، مجبوری اے، بعض اوقات ہیلمٹ نہیں پایا جاندا بندیاں کولوں۔ ہیلمٹ پہننا چاہیدا، اوہدا استعمال کرنا چاہیدا۔ تے ہیلمٹ اک مجبوری اے، میں ایس وجہ توں نہیں پاندا ہیلمٹ کہ مینوں ساہ دی تکلیف ہیگی، اوہدی وجہ نال میرے کول ہیلمٹ جیہڑا برداشت نہیں ہوندا۔ کئی موٹر سائیکل سوار تے ایسے وی ہوندے نیں جنہاں دے کول ہیلمٹ ہوندا وی اے پر فیر وی نہیں پاندے۔ ہیلو جناب، لیکن سر گرمی بہت اے، جیہدی وجہ توں ہیلمٹ پان توں گریز کری دا اے کہ گرمی دے نال اندر۔ ٹریفک پولیس دا آکھنا اے کہ لوکاں نوں ہیلمٹ دے استعمال دی اہمیت دسن واسطے اویئرنیس کمپیناں وی کیتیاں جاندیاں نیں تے چالان وی کیتے جاندے نیں، پر فیر وی لوک ہیلمٹ پان لئی تیار نہیں۔ ایکسیڈنٹ چ بہت زیادہ جیہڑی کیژوئلٹیز ہوندیاں نیں، جیہڑی اموات ہوندیاں نیں، اوہ وجہ ای ایہہ ہوندی کہ ہیلمٹ نہیں ہوندا، سر تھلے ٹکرا جاندا اے تے ایہدے کہ قیمتی جاناں دا ضیاع ہوندا اے۔ اس لئی ضروری اے اور بڑا اچھا اقدام اے کہ ایہدے تے زیادہ جرمانہ ہوئے گا تے عوام زیادہ ایہدی پابندی کرے گی۔ جے اسیں اپنے پیاریاں دی زندگی محفوظ ویکھنا چاہندے آں تے فیر سانوں کوشش کرنی چاہیدی اے کہ ہیلمٹ توں بغیر موٹر سائیکل سواری دی حوصلہ شکنی کریے۔ کیمرہ مین ذیشان بٹ they نال اصغر علی، بھلیکھا ٹی وی، لاہور۔